حضور کی بیٹی کی چادر تطہیر پاک ہے صدقہ شفا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. دوار مدینہ دکھا جا فنگ من عرب تھیوے نیک سبب تے مجھے سٹڑے لیک جگا جا ممتاز آکھے دیکھا راگا نبی دا مولا کر منظور دعا جا صلی علی حبیبنا سایو قسمت والے پے ونجن مدینے تے ون کرن مدینے عیدے اساں وی کولوں اوے کتے وی چنگے ہن جڑے پین در عربی تے حاجی دل نہیں توام کھاندے تے ہن روزے پاک تو تھی دے بس کامل وے سو وڈائی پہن میں کو قسم قرآن